ٹپ گئی مہنگائی ہن سراں اتوں، ویکھو جنہوں وی اوہ رولا پائی جاندا۔ ٹپ گئی مہنگائی ہن سراں اتوں، ویکھو جنہوں وی اوہ رولا پائی جاندا۔ دال نال وی ہوئے نہ ڈنگ پورا، ہوکے کھا کھا وقت لنگھائی جاندا۔ پان پت نہ گھیو نے رہن دتی، اوئے بل بجلی دا خاک اڑائی جاندا۔ ساغر، آٹا غریباں نے کی کھانا، ہن تے آٹا غریباں نوں کھائی جاندا۔ ساغر، آٹا غریباں نے کی کھانا، ہن تے آٹا غریباں نوں کھائی جاندا۔ تے اپنا اک شعر اک دوستاں دی نذر کہ چکر چکی دا آٹے نوں پیسدا اے، چکر چکی دا آٹے نوں پیسدا اے، سانوں آٹے دے چکر نے پیہ چھڈیا۔ چکر چکی دا آٹے نوں پیسدا اے، سانوں آٹے دے چکر نے پیہ چھڈیا۔ ہر اک شے اسمان نال گل کردی، اوئے ہتھ پان لئی غریب دے کی چھڈیا؟ زخم زخم تے لگا اے زخم سجرا، زخم زخم تے زخم نوں سی چھڈیا۔ خبرے اج وی بدلن حالات شافی، ایسے آس تے اینا کو جی چھڈیا۔ خبرے اج وی بدلن حالات شافی، ایسے آس تے اینا کو جی چھڈیا۔ تے شعر دیکھنا کہ کسے سوچ نے دتا نہیں ساتھ میرا، سوچاں دھاردا دھاردا رہ گیا میں۔ ممتاز صاحب، کہ کسے سوچ نے دتا نہیں ساتھ میرا، سوچاں دھاردا دھاردا رہ گیا میں۔ اوہ جان والے نے پرت کے تکیا ہی نہیں، واجاں ماردا ماردا رہ گیا میں۔ جان والے نے پرت کے تکیا ہی نہیں، واجاں ماردا ماردا رہ گیا میں۔ تے اوس ہیر سلیٹھی دی یاد اندر، اوس ہیر سلیٹھی دی یاد اندر مجھاں چاردا چاردا رہ گیا میں۔ شافی، اگ نہ سینے دی سرد ہوئی، اکھاں ٹھاردا ٹھاردا رہ گیا میں۔ صرف دو غزل دے شعر تہاڈے کولوں اجازت چاہواں گا کہ صابر صدر، شعر دیکھنا کہ ہر کسے نوں پیار نہیں ملدا سستے وچ، ہر کسے نوں پیار نہیں ملدا سستے وچ، بہتے پھل سک جاندے نیں گلدستے وچ۔ ہر کسے نوں پیار نہیں ملدا سستے وچ۔ بہت شکریہ۔ ہر کسے نوں پیار نہیں ملدا سستے وچ، بہتے پھل سک جاندے نیں گلدستے وچ۔ تے پیر انہاں دے زخمی ہون توں بچدے نہیں، پیر انہاں دے زخمی ہون توں بچدے نہیں، جیہڑے بیجن خار کسے دے رستے وچ۔ بہت شکریہ، بہت شکریہ۔